میدان خیبر مرحب جڑا بڑا بڑا بدماش سی اینج کر کے آیا پہلوانا دی طرح. وہ کہنے لگا قد علمت خیبر ورنی مرحبی، دنیا جان دی کہ میں مرحبا ہوں، میں بڑا بدماش ہوں، میں بڑا گنڈا ہوں، میں بڑی جنگ لڑنا. تے مولا علی اگو یہ نہیں فرمایا اسی شریف لوگ ہونے ہیں، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اسی بزرگ ہونے ہیں جو آج تک جو آج لوگ کہنے جی اینج کر کے جیو. انہیں این جدو آیا نا پہلوانا دی طرح تے مولا علی دے مقابلے انجے آئے تے آپ نے بھی این کردیاں فرمایا ان الذی سمتنی امی حیدر. توجہ میں آج کفر بھی کہتا ہے مسلمان سر جھکا لے. ہمارے اندر بھی بہت سارے بوزدل دین دی ترجمانی کر رہے. میں آکو بوزدل آ جب تو آپ بوزدل ہے تینوں حق ہی نہیں بنتا تو دین دی ترجمانی کر. تو اپنی جان بچا، تو اپنی پگڑی بچا، تو اپنی عزت بچا. بھائی مولی خادم دی پگڑی نہیں کھلنی چاہیے، ناموس رسالت جنہوں مرضی کتا بھونکے. کیوں جی حضرت صاحب بڑے قیمتی ہیں بھائی. تو جب آپ بوزدل ہے تینوں حق ہی نہیں دین دی ترجمانی کر. ہاں جی دین دی ترجمان مولا علی نے فرمایا کہ تو مرا میں تے میری ماں نے بھی میرا نام حیدر رکھا. توجہ اتھے مولا علی نے اپنی امی جان دا نام اس واسطے لیا کہ آپ نے دسیا کہ قیامت تک چنگیاں ماما دے پتر ہی حضور دی عزت پیرا دے. ہاں اے مولا علی اس واسطے نام لیا چل ورنہ تو عام حالات جبا جی دا نام لیندے. لیکن ایتھے مولا علی دسیا جڑیاں چنگیاں ماواں دے پتر ہون گے نا قیامت تک وہی حضور دی عزت تے پیرا دین. جڑا بندہ ناموس رسالت نال غدار ہے وہ چنگی ماں دا